کیہڑے پاسے رہ گئی او؟ آ گئی ہاں۔ بسم اللہ کراں جے ٹائم لبھے تاں۔ اندر کی کریندی پئی ایں؟ چرخہ تاں نئیں رتھیا ہویا جیہڑا کتیندی پئی ایں؟ بالکل اوہ سمجھدا۔ تے نہ اج توں نکلی ایں لسی لین، نہ توں راتی آٹا لے تے نکلی ایں۔ جی۔ تندور تے نئیں آئی، کیوں؟ وجہ کی آ؟ دل کوئی نہ۔ ہیں؟ دل کوئی نہ۔ دل کوئی نہ۔ تے جس لے اس آکھیا مینوں جان تے چھڑینی آ، اس ویلے تیرا دل بڑا کریندا۔ ہن جدوں ساڈے ساہ ٹنگی دے ہن، اسی تھلے ہونے آں، جیویں چپڑاسی سکول دے ادھے تھلے ہوندا، توں ہن نخرے پئی کرینی۔ اچھا، میں تینوں چھڑیندی آں؟ توں تاں معلوم ہوندا کوئی نہ چھڑیندا۔ ہیں؟ اچھا دس، تیرے پیر دا اس آکھیا میچا کی اے؟ 7۔ ہیں؟ 7 لمبر۔ 7 لمبر؟ میرا دل اے تلا داند چوں تیرے واسطے تھسا نہ منگاواں۔ ایویں نہ ماریاں کر۔ کیوں؟ پچھلی واری وعدہ کیتا، میں دربار تے جاندا پیاں، تیرے واسطے بڑیاں سوہنیاں سوہنیاں چیزاں لے کے آوساں۔ خالی ہتھ آ گئی آں۔ اس تیرے میچے دا کوئی نہ پتا۔ بڑی کسے ویلے پیار نال وی گل کر لیتا۔ مینوں تاں رتو تھی تھد بڑی لدی ہوئی۔ تے دوائی لے لونی آہی۔ او میری دوائی تاں توں ایں۔ تینوں لین تاں میں آیا۔ اچھا۔ جدوں کوئی ٹائم آیا نا تے اپنا ازمائش کریں، 100 بندہ وی ہویا تے تلو اساں تے۔ ہیلو۔ اے دس، میں تینوں بے غیرت معلوم ہویا مو؟ تیرے چ غیرت کائی نہ، جوان میری بھین تے توں اوندے کول کھلو۔ کی میں شریکاں دا کوئی نہیں، میری عزت کائی نہیں محلے دے وچ؟ نہیں، نہیں، میں پچھن آیا بھائی، اس تے تہاڈے ول ککڑی ہیں تے دودھ دا پتہ کروں۔ تینوں میں ککڑی دے دودھ دا انج پیواونا ہے نا، جس لے تیرے دند سارے باہر آئے پے ہون، نہ ہی توں اگاں توں ادھر لت نہیں رکھنی، میں نہ ودھاواں تاں۔ چنگا توں میرا بیلی ہے، سوٹ میرا 6ویں مہینے دا درزی کول پیا ہویا، او تاں مینوں نہ چوا کے دتا، بھائی 500 سلائی ہے تے ہور بھائی تینوں چوا دیواں۔ سوٹ؟ ہاں۔ کیہڑے درزی کول؟ اوئے نہیں، راما بڑیا۔ ہاں۔ اوندے کول پیا ہویا، 6 مہینے مک گئے نے۔ اوئے، اوندے کول تاں 700 سوا وی، میں 700 دینا۔ سوٹ تے توں لڑدا پیا۔ او میں تاں توں 500 دیویں تے موڑ تاں میں تینوں تھبی وی گھدنی ہوئی۔ اچھا لالا، تیری میری لڑائی جڑدی نہیں۔ او رب، ٹور سہی۔ او رب، باجا میں تینوں سوٹ چا دیواں۔ ہاں، ٹھیک ہے، میں تینوں سوٹ چا تے دینا۔ آ۔ اے میرا سوہنا اللہ، میں تاں ڈر گئی ہاں بھئی واقعی میرا بھرا صحیح توں کاوڑ گیا۔ شکر اے، سلائی تے من گیا۔ وے کمینے، ایہہ گلاں تے تیریاں رسن ای نہیں دیندیاں۔ پتہ نہیں اولاد کدے گئی، سوہنی اولاد۔ پر او ہووے تاں وی کوئی نہیں، جے نہ ہووے تاں وی کوئی نہیں۔ جناب دا ماریا۔ ادھر۔ بڈھڑا بندہ، میتھوں کم تاں ہوندا کوئی نہیں۔ چاہ کوئی نہیں پکائی؟ جی؟ چاہ کوئی نہیں پکائی؟ اوئے میرے اللہ، او میرے اللہ، یا میں مار لاتا یا اے جیندا وتے، ہن میں پلوتا تے دے نہیں سکدا۔ کدے؟ کدے؟ اللہ کدے؟ اللہ اتا۔ تے بڑ اچا منہ کر کے آکھ، نہیں کہندے پئے اللہ میریا۔ ہولے ہویا میرے اللہ، او میرے اللہ، بھارا کوئی نوں چک لا۔ تینوں۔ میں تاں اونج ہی ہن چکی گیا۔ وچ سوہنی سوغات نکلی ہے۔ بندے آہندے، واہ ملنگی واہ، تیرا پتر ایڈا چنگا۔ اور اٹھی نال دتی آن ملنگی وچ گل آنی کیوں نہیں تیری بکوں دی۔ او میں تیرا پیو آں، پیو۔ انہاں دا تے چھ آیا دا تے کوئی نوں نا۔ انہاں تے گل تے میں نے تے تے۔ او میں تاں توں سدیندا پیا نا۔ کیوں نہ مینوں نہیں آکھیا پیو دی اونوں۔ جو بھائی میں کور بہوں مندی کھلوتی ہوں۔ اوئے۔ فون تے کتے تے پیا میں تے جوانی ہو نا۔ میں کنے چھ والے پیا نے پہلی دی نہ ہویا موجود۔ اوئے حال۔ او تین چھ والے تین دسن تے میں نہیں دسن۔ ایدا چھبا، تیریاں گلاں تھی آلیاں مینوں دسنیاں کہ کتھے ہن چچی چچی دسی۔ چچی چچی کی تینوں دساں؟ کی تینوں دساں؟ مینوں آندے نہیں، تیرا پیو وی ایویں آکھے توں وی۔ او اچھا میرا پتر، توں ابا، تینوں تھی آلے لدھا چ دیندیاں۔ او، نے ہن اے کئی گل دا دسن دی ہے لدھا۔ میں کیہڑے لدھے پڑا؟ کیوں جان تیرا پیو بہوں موچ کیا کہ نہیں، دیگ پکدی پئی آ نا، پتہ لگ جاؤ تو۔ اوتھے وگ جاندا اے چچی۔ بڑے آئے ویندا پیا۔ اچھے آلے ہتھ موچ کے چھڈے تے لدھا۔ اوئے ہاں۔ میں نوں چھڈیا۔ پترو، میری کی وی جان چھڑے نا، میں تے چاہ پیوائی نا، میرے ہن سر دی پیڑ چڑھدی جاندی ہن۔ کجن؟ ابا لمبراں دی چھوڑ نوں نا، چھیڑی بھی پہلے چڑھی۔ مورو نہ جائے پیا چھوڑ۔ اچھا۔ مورو نوں لے کے اڈی وگ گئے، اچھا۔ چچی، ہسپتال۔ ٹھیک ہے۔ اوتھے مر گیا جا۔ ہن توں ہسپتال میں نہیں۔ میں میرا پتر ہنے مروں گا۔ ہن بھونک پترو، ہن بھونکیا۔ بھونک، بھونک، بھونک میں آیا۔ کیا پکائی ہے؟ اوئے ہن پکاؤ، پر لکڑی دا ٹکر دے۔ توں میرے ابا گھر دی ہو جو نا چچی، میں تینوں گوڈے دے کے مارنا ہے۔ واہ، ملک دی تیریاں عزتاں۔ تینوں رب پتر او چنگا دتا ہے نا، جیہڑا پیو نوں آندا ہے چگال۔ چگال میں نہیں چھڈیا، چھ آلے دے چا بمو مٹھلی چھڈیا۔ آ لے، ہن کیویں پتہ میں چگال آں؟ تے تیرا ہانی نوں۔ اوئے ہانی ہے اس، او میں نہ آکھیا، تینوں اس کی آکھنا؟ او اچھا کیا تیرا پیو وی چگال۔ ابا۔ اوئے ہاں۔ ممو مٹانی مٹھے لگا بیٹیاں۔ اوئے یار، او میں تیرا مر جا۔ اچھا، ایندا لمبر پہ جا چنگا۔ لمبر پہ جا پیا۔ میں ساری زندگی ممو مٹانی مگی لگا۔ ہاں، لو، میں کوئی مٹانی بھی تو نہیں لگا۔ سچی؟ او نہیں۔ اگوں لگا وجے۔ او دور رہو۔ ہور کی؟ ابا، چاہ جیہڑی نا، میں اوتھے بیٹھا تے چاہ نا، جیویں لنگراں دے ڈیرے تے نوکر نہیں لے کے آؤندے، ایں چاہ لے کے آؤندے۔ ریڈیو شروع ہو گیا، حالے کو ہو من بچائے۔ ابا۔ سمرن، تے ویکھیں نا، اے تھوڑی مٹھا کر۔ تے کی ہوندا پیا؟ اڑدا پیا کدھر؟ ہاں، پتہ ہے، ڈردی پئی ہے۔ ڈر لگدا۔ ڈردی پئی ہے، تے ڈردی ہوئی آ، اگ بل جاوے تے ڈردی ہوئی۔ پھوکی رکھے تے او چنگے ہی، اے بڑا کیتا جیہڑا بھرا دتا تے جے۔ ڈر لگدا ہے نا۔ اوتھے پیڑی گت گوٹھ وچ۔ دوویں بھین بھرا نا۔ ہن تاں میں کی آکھاں؟ کی آکھاں؟ ہن اے دس۔ چاہ پا کے جانی پی نوں لوڑے۔ تے پیونی تاں ہے، ہور تاں کلے نوں پیوݨ دے۔ او کیہڑا چھڈ دیونی ہے، اسے کوئی نہیں آکھنا بھئی اے بھین بھرا پیوݨ دے۔ ادوں ویکھ حالے دا تاں میرا خیال ہے ابالا ہی کوئی نہیں آیا۔ ہلا، ہن چاہ رکھی ہے، پک جاندی، تینوں کیہڑی شے دی کاہلی، توں کیہڑے کم تے جانا؟ ہلیندے پئے، گھٹ وٹیندے پئے، اے سنگے پیتی ہوئی ہے، مینوں معلوم ہوندا ہی۔ توں تاں میرے مگر ہی لگا رہیا کر، ہور تینوں کوئی کم ہی نہیں۔ بھلی ماں نور ہو، میری گل تاں سن لو۔ تینوں پتہ تاں کپڑے بھرا لا دتے آں، کیڈے سوہنے نو۔ ہاں، لا دتے۔ سوہنے نوں کی کراں جو ایویں کوئی سواوی ہو ٹکی، تو سواوی دا میں جگاڑ لا دیواں۔ اچھا۔ میں چلو سوا لواں جا کے۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ ہیں؟ سوا کے میں تینوں دیواں۔ تے میں ہن تہاں کولوں خرچہ پٹھا لینا ہوندا مینوں۔ نہیں دتے، تے سوائی وی تو نہیں دیونی۔ گل تاں بالکل ٹھیک کردی پئی ہو وی تے میں وی۔ ٹھیک ہو گیا۔ میں ہی سوا کے دے چھوڑاں۔ ہلا، توں مینوں اے دس، کپڑے دی سواوی تے توں ایہدے کول لے لیسیں۔ نہ، جتی کونوں لاونی؟ جتی آ ویکھ، ٹٹی ودی، او تینوں پورا۔ نویں شیوانی لا کے باہو اونوں۔ نہیں، نہیں، او تینوں آکھساں گے، جتی توں لا دی، اس کپڑے وی لا دتے نے، ہن سواوی وی لا دی ویسی گئی۔ میں تے ذری وی کوئی نہ تینوں جتی لا دیساں، میں تے اپنی شیاں دا، اپنی اے جس کپڑے لا دتے نے، اسی نوں آکھ تینوں جتی وی لے دیوے، نالا وی لے دے، بنیان وی لے، سوہنا بن ٹھن کے رہیا کر۔ میں اچھا، میں سلائی دینا تے توں نہیں میں محنت مزدوری کر سکدا؟ او کملیو، مینوں اے پہلے نمبر تے دسو، ہک تاں میرے بھائی رکھدے نے کپڑے، اچھا۔ دوئے نمبر تے میں پاگل ہاں، جوان بھیناں نوں گھروں چھڈ کے اکلیا تے میں باہر دیہاڑیاں تے وگ جاواں؟ میں تاں بس منجی گھت کے تھائیں گھرے، وڈا دھیان کرے۔ چنگا کم ہے، چھڈیں نہ۔ بہرحال محنت تے بالے کدوں لا دے جگاڑ مینوں۔ لدا 20 روپے کول ہی نہیں۔ تہاڈے کول ہن بس، تہاڈے کولوں منگواں مڑ۔ کدی وی تیرے کول، میں بسکٹ اتھوں لے چاہ نال کھاوی آ۔ مینوں اس لیس دا اگے وی پتہ ہائی۔ میں اسے گلوں تلو نوں آکھیا ہویا وی توں ہتھ وچ پیسے رکھیں، جیلے میرا بھرا ٹر گیا آیا نا لہر وچ، میں ہٹ کے تیرے نال نکاح کر لواں۔ صحیح ہے، پر کر لویں نکاح۔ ہاں۔ اپنا گھر وساویں، اینوں وی سمجھ لگسی۔ توں وی چنگا ہلایا ہویا، میں نہیں ایڈیاں عادتاں نہ، توں تو ہی وجائیاں ہوئیاں۔ ہن میں کی آکھاں؟ اگوں گل ہی ایہو جی کریندا ہے۔ رہ ماں ونج میں نہ جانے بھرا تاں۔ تینوں پتہ ہے بھئی کملیا، اینوں اگر ہتھ تے نہ رکھیوے، اینوں پیار نال نہ رکھیوے، اینوں پیسے نہ دیویوے، تے اس تلو نوں آون دیونا۔ کوئی نہ۔ او اسے لالچ وچ میں پئی ہوئی ہاں۔ بندے نوں اپنا گھاٹا نہیں سوچنا چاہیدا۔ چلو، اللہ پاک ساڈے بھرا دی زندگی کرے، ساڈے سر تے ہے نا، بابا جی ہو جاوی ہے۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ اینوں تھوڑا جیہا تیز کر، جلدی جلدی چاہ بنے۔ تو کدے جاونا؟ ہاں، کون جاؤں؟ ہلو، مینوں وی نال لے کے جاویں۔ ہاں، توں تاں میرے نال تیار نکل ہے، توں جا نہیں ہو سکدی۔ مینوں پتہ توں تلو نال ملاقات کرنی، تاں توں مینوں نال لے کے نہ جانا۔ سال دا تیرا بہانہ ہے۔ سبزی نال کھانے فری۔ میں نہیں منہ آندی۔ چاہ وی اگاں جا کے پی لے۔ اچھا، اچھا، چاہ پی۔ تیرا رلے نکلنی ہے۔ میں پٹھا کر کے رکھے نہیں۔ بھکھ لگے۔ سملو، تینوں اک گل پچھاں؟ میرا ناں نہ لویں، تے بدنامی ہوندی۔ کی ہوندی؟ تے بدنامی۔ اے بدنامی ہوندی ہے وے۔ او جیہڑی ہوندی ہے، او میری ہو جاتی۔ حالاں تے کی گل ہے؟ اگاں نہیں ہو جاتی۔ تو گل تاں دس مینوں، کو دسن والی ہوئی تاں دس چھوڑساں۔ ساڈا پیو کوئی نہ۔ ہاں، اے تے میں نہ دسنی۔ سانوں پتہ ساڈے پیو۔ اے پیو ساڈا ہا ہی کوئی نہ کیا۔ شاید مر گیا ہویا۔ ہاں، صحیح۔ ہاں، مر گیا۔ ہاں، اگاں۔ اے تلو نہیں۔ پراں ہو کے ایتھے کھلو کے گل کر۔ ہاں، تلو۔ تلو نہیں۔ ہاں۔ کل نورو چھاپ کھوندی ودی۔ اونوں لے کے کماندے چ وڑ گیا۔ پٹھے اجڑ گیا۔ ہاں، پٹھے اجڑ گئی ہے۔ تے مڑ، تلو نوں لے کے کماندے چ وڑ گیا، مڑ کی ہویا؟ او چھائی دیر باہر نکلیا۔ تے مڑ؟ اے ہن میں چھڈ دتی تیرے بھرا نوں۔ میرے بھرا نوں دسیسیں؟ اچھا۔ او مڑ لیتی نہ وڑی نا۔ تے اس کی، توں مینوں اے دس، میرے بھرا نوں جدوں دسیسیں، تے کی ہو جاسی؟ کجھ وی نہ ہوسی۔ مرے تھی، نالے میں چنگا سمجھی تھی، میں تہاڈی گھر دا رہتا۔ کیا آکھدی ہے میں؟ شکل تیری بڑی سوہنی کہ توں ساڈے گھر آویں جاویں۔ او میرے بھرا نوں کپڑے جتی لے کے دیوے چا نا تے 1000، 500 دیوے، چپ کر جاندا ہے۔ اوئے میں صدقے جاواں، سچی؟ ہاں۔ میں ایویں یرکدا ودا ہونا۔ توں کیوں یرکدا ودا ہونا ہے؟ توں کی؟ میں آپ میرا نا نکا بکرا، ہاں۔ او ویچ تے تیرے بھرا نوں کپڑے جتی لے کے دینا۔ تے لے دے اس نوں، تے مڑ کی ہے؟ کیوں لے کے اس توں دیواں؟ تیرے کان۔ لکھ لعنت ہے میرے کان، توں میرے کان ہی ودا ہے۔ ہور بندہ تھیہ چ مر گیا۔ تے نورو رجھی ہوئی نہیں۔ جے او اگاں رجھی ہوئی ہے تے چنگا ہے، تے توں میرے نال کیوں پھسو؟ میں ہور بندہ کوئی نہیں تھیہ چ۔ جے نال میں پھساں، جے چنگا بھلا سوہنا ہووے۔ میں بہوں سوہنا، وچوں کداں توں مینوں مل کے نوایا نا چچی، میں وچوں بہوں سوہنا نکلیا۔ توں سوہنا نکل، شکل تیری بڑی سوہنی ہے، تروٹی نہ ہووے تاں۔ منہ وے گل کراں تے وال کو کردا رہندا۔ او میں جان کے لوڈو ٹکری نوں۔ اے کیڑا لوڈ ہوندا ہے؟ چچی، اے لوڈ ٹکری۔ اے لوڈ ہے؟ لے کھئی لوڈ تیرے تے وی۔ ویدانتا نہ ہووے تاں۔ تے خبردار جے توں میرے راہ چ، جے توں مینوں ایہو جی گل کیتی نا، میں تیری کنی بھن چھڈنی۔ اے کنی ہے جتھے بننی؟ میں ہن بھننی ہے، جے توں ہن میں نال ایہو جی گل کیتی تاں۔ نکل اتھوں انج۔ کیہو جی گل کرے پئی توں؟ نہ پیسیاں دی، تے نہ کپڑیاں دی، تے نہ جتی دی۔ سمجھ آئی؟ تے نہ میں تیرے کول کوئی شے لینی ہے۔ نہیں، توں وی آکھدی مینوں کول کجھ نہیں لیویں، میں تے دیویں۔ کی تینوں دیواں؟ کی تینوں دیواں، دس؟ کی تے تھاپیاں کتھے چا کے دے، کتھے لکڑی چا کے دے؟ میں لکڑیاں تھاپیاں چا کے، ساڈے گھر دا چولہا بلدا تے نہیں چنگا لگدا بھئی اسی اپنے گھر دا چولہا نہ بالیے، تینوں میں چا کے دیواں چا؟ توں آپ پنن نال ہی تیری حالت کدوں پھر لیا کر کھا۔ ویدانتا۔ گل سن، میں اپنی نا گاں وی ویچنی ہے تے مجھ وی ویچنی۔ وے بس کر، ویکھی جی تیرے کول گاں تے مجھ کھلی ہے۔ کھلوتی ہے سچی۔ او تیرے پیو دی ہے۔ ویدانتا نہ ہووے تاں آ گیا سی۔ آندی کہ نا؟ تے تیرا ساک منگ لے۔ لے، توں میرے ساک دی گل تاں کری کھاؤ دے نال۔ میں نا زہر کھا کے مر جاساں، تیرے نال کوئی نہیں بننی ہونا۔ تے میرے بھرا نہ ٹکریں تے نہ کوئی شے لے کے دیویں، تے نہ کوئی کسی شے دا لالچ دیویں۔ بہوں لالچی ہے او۔ تے چھڈی توں پچھے میں دیویں بچا۔ کون؟ توں۔ توں مینوں مارن کون آیا؟ مارن کون آیا توں مینوں، ہاں؟ تینوں میں جیہڑی چنگی نہیں لگدی پئی، ہاں؟ چنگی لگدی تے پیا نا۔ لے کھئی چنگی لگدی نہیں تے۔ توں مینوں چنگا لگدا۔ سمجھ؟ توں مینوں جدوں دا اس تھے چ نا، توں مینوں بھمدا ہی نہ۔ بھمدا تے میں سارا تھی ہاں۔ او جے مینوں چنگا لگدا۔ اچھا، تیری لام تے بھماں۔ میری لام تے۔ اوئے، میں بھمدا۔ ابا آندا توں ہر ویلے بھمدا رہندا۔ اے بھمدا نہیں ہوندا، توں ہن تے پورا تھے گھومدا ہے۔ او تے مینوں پتہ ہے۔ ہاں۔ اے منہ تے بند کر کے رکھ اپنا۔ منہ بند کر کے میری گل سن۔ بھونا ہوندا کہ اک شے بندے نوں جیہڑی چنگی لگے۔ او بھمدا۔ او توں مینوں چنگا نہ لگدا۔ تے بھمدا میں سارا بعد۔ او توں بھوں جدے مرضی بھے، پر میرا چوکا چھڈ دے، خدا دا ناں ای۔ ویدانتا نہ ہووے تے پھر کھا لیا تاں میرا۔ میری گل تے۔ کی؟ میں کدی دیندا پیا؟ قبرستان، اودے وگ جا۔ مر تے ٹھیک پہلے۔ توں پہلے مر۔ لعنتی نہ ہووے تاں۔ آکھے تیرے بھرا نوں میں لالچ دیساں۔ توں آپ سی میرے بھرا نوں میں دسیا سکے دے اکھے نہ لگیں۔ خیر تاں ہا، انج فون کیتے معلوم ہوندا ساڈے ویڑے چ پولیس پئے گئی۔ اے پولیس نال کم ودھ ہوندا ہے۔ ہیں؟ آ ویکھیا نہیں؟ ہاں۔ ہویا سی اے؟ میرا بھرا۔ تے تیرا ہی بھرا ہے، اور میں نہ اونوں آکھنا ہے بھی میرا بھرا۔ او ہن آہندا مینوں موٹر سائیکل لے کے دے۔ ہیں؟ موٹر سائیکل لے کے دے۔ توں مینوں اے دس، میریاں تیریاں ملاں چلدیاں پئیاں، سارا دن میں رتھاں دے اتوں ماتھی لینا۔ متھیاں لڑ لڑ تے میرے پاسے ہی سجے ہوئے ہوندے۔ راتی ٹٹوراں تر تے میں سمنا۔ اچھا۔ تے ہن اے دس بھئی اونوں جو میں سٹوٹر لے تے دیواں، اوئے اپنے میں جتی چج دی تائی نہیں لئی، ہیں؟ تے او ہن سٹوٹر آہدا پیا۔ تے توں مینوں اے دس، جیڑھی اوہدی بھین تیرے تے رمدی ہے۔ ہاں۔ اوہدا پتہ کوئی نہیں، او موٹر سائیکل نال مانگی کوئی نہیں۔ او یار، او تاں ہتھ تاں میں جان وی دینا، میں نہ میرے وس ہووے نا، یقین کر اونوں میں ڈڈی تاں ڈھا تے دیواں۔ پر تی طرح، اجے ماتھی ہن شروع ہوندا پیا تماندا، جویں تماندا نوں ہتھ لگنا ہے نا، مڑ ماتھی ویس لے ودھ جاونا۔ ماتھی دا ودھ جاونا تے میں ادوں میرے بھرا وی ودھ جاونا غصے چ۔ او وت کبری پمسی۔ مڑ کم کر تاں۔ ہاں۔ جیڑا سٹوٹر تے میں پیسے بھرنے، اونوں لے تے دیونا نہیں۔ ہاں۔ تے اوہدے نال نکاح دی گل کریے۔ کی بنیا؟ طبیعت پھٹ گئی ہے۔ پتہ نہیں او کردا ہی ہے کہ نہیں کردا، یا تو نال گل کرنی پوے۔ تیری نیت ہی تاں وٹے شٹے نہیں۔ نہیں۔ صحیح ہے نا؟ ہاں، صحیح ہے میری۔ تے مڑ توں تاں اوندے نال گل کر۔ میں جلیبی طرح سدھی ہاں۔ ہاں؟ جلیبی طرح۔ او جلیبی تاں ڈھیندی ہوندی ہے۔ ہاں؟ او ایاں ہی نہیں کریندے، سدھے سدھے ولا کے نہیں ہوندے۔ ہائے۔ ہائے۔ اج نویں دی نو؟ کے مطلب؟ مطلب موٹر تے آئے بیٹھے ہیں بھی اج ڈبہ پھس لے۔ چل جی۔ گل سن۔ او نہیں، اے ناون نہیں۔ ہاں۔ اے دوآ ناون۔ کیڑا دوآ؟ پانی تا تے۔ تا کے؟ ہاں۔ کمینیا کسے نال کھلو ہی نہ میں۔ ٹھیک ہے، وقت گھر آویں، میرے بھرا نال گل کریں۔ کیوں تالی تالی جاندی پئی؟ ہاں۔ جٹ بہو تاں سہی۔ جٹ بہو تاں سہی میرا کالیا سجنا، ہیں؟ ہاں، چلو ٹھیک ہے، جا، لعنتی ہو نہ پچھوں آ جاوے۔ چلو، لڑیا تاں نہ اس دیہاڑے؟ نہیں، کوئی نہ لڑیا۔ 700 دا میں سوٹ چوا تے دتا ہی آ درزی توں۔ میں تاں پہلے تے گلاس جوس دا وی پیوایا۔ وے کمینیا، میں تاں پہلے گئی ہوں ڈر۔ ہاں۔ میں آکھیا میرا بھرا تاں ہن گیا کبڑی۔ میرا وی ہیٹھلا ساہ ہیٹھا تے اتلا اتاں۔ مساں اج تلوں مار دیاں۔ جس لے اساں تھیا نا، تیرا تیرا فائدہ ہے۔ میرے سوٹ نوں پئے چا تے دیندا، اس نوں میں آکھیا وی دال بن گئی اے۔ سلائی تے من گئی۔ اچھا چلو ٹھیک اے، بس ہاں، میں جاندی پئی ہاں۔ بھرا سلائی تے من گیا۔ تے بہن؟ تے بہن نوں اساں تے برڈل تھوایا تے توتھ دی بوتل۔ یار۔ کدے نکل گیا لعنتی اے۔ میں لبھ لبھ کے تے اج تاں میں سوٹا ورتنا اے اس تے۔ میں لبھن دے، اج میں سوٹا ورتنا۔ واہ، واہ، تیرے بیڈ۔ اوئے، او کملا، توں اتوں اٹھی، اتوں اٹھی۔ کدے آیا پیا؟ ہیں؟ ایتھے لما پیا چھاں چ۔ او لعنتیا، ایتھے پوی سور تے پاڑ چھوڑیں۔ او گدڑ کھا جاوی یا نانگ لڑ جاوی یا، ایتھے توں کی تماشا بنیا؟ ابا، نہ سور میں پیا، نہ گدڑ پئی، ہن تے توں پیا کھلو۔ او لکھ دی لعنت جو زندگی تے۔ او لعنتیا۔ گل سن، ایتھے نا لک کے ستا پیا ہوندا نا، ایہدے بہوں فائدے ہوندے چچی۔ جوانیاں لنگھدیاں ای نہیں۔ اک دوجے نال گلاں کریندیاں۔ پر توں چھتوں مٹانی پیا ہوندی آ۔ تے چون چون تے وقت دی آئے نا۔ اکے بندے نے دعا سلام رکھیا۔ دوئی ماں دے نال بولی، اتھے کلمبرا دے نکا چھوڑ دے رہنا۔ او اتھے نا میرے نال دعا سلام بنایا، مڑ اوہدی شادی پنا گئی۔ مڑ انہاں دے پچھوں ماں آندی پئی آ۔ او پئی آندی آ، میں تے ملنگی نال ای رہندی رہی آں چچی۔ او بے غیرتا، او بے غیرتا، میں اگے تسلی آئی، جیہڑی اے بکواس پیا کریندا، ہٹ کے مکنی میرے تے۔ کیا ملنگی نال ہونا؟ کیا آئی؟ کیا آئی؟ ابا، اینی گل۔ ہاں، دس۔ توں ہن تیری توں ہوا کدے نکلی؟ اوئے ہاں نہیں اوئے، او بندے دا بچہ بن تے ٹر گھر میرے۔ جیویں آپاں پانی نہیں لویندا کنک نوں۔ یار کہ چڑ کو نہیں بندا نہیں، انج دے منہ ہوئے ودی۔ توں پانی پلا۔ پانی لوا لیا۔ او دور رو۔ تینوں آکھیا اتھے نہ سوں، ٹر میرے نال۔ کلیاں سمنا۔ اوئے، تے ہور کی کرنا؟ میں ہن ابا کابڑیا ودا، مینوں منا بس۔ کیوں؟ تینوں مناواں؟ کیوں کابڑیا؟ میں پر اپنی نا راتی خواب نکے نکے بال دو ٹکری آئی۔ انہاں مینوں آکھیا، "ابا، اسی تیرے بال ہیں تے اماں لایا تے اسی دماں نکالے ہیں۔" اوئے، او لیو، ہن ہور دے بھائی گیا، ہن ہور دے بھائی گیا، ہن بالاں تے آ گیا۔ ہاں، مینوں خواب وچ ٹکرے نہیں۔ تے خواب تے خواب ہی ہوندا ہے۔ جوانی لیا دے مینوں، پتنی مینوں، شادی پڑھنا۔ ہاں، لیو۔ بخشا میرے جیڈا نہیں۔ ہاں۔ مجھے ملی۔ ہاں۔ تے ٹلو۔ ہاں۔ ٹلو نو، ایڈی نورو مگر آوندا جاندا ای۔ نورو دی اک بھین ہے، ہاں۔ رنگ دی کالی ہے، ابا۔ اچھا۔ تے اونج نا، مینوں او بہوں ہے، نالے تینوں وی بہوں ہے۔ اوئے ہو، او بڑے شادی دو جنے نہیں پرنیندے۔ او بے غیرتا، تے نالے او تے چنگے بھلے، توں تے چگا لے۔ ابا، تیرا پوترا جاں تے گل۔ او لو، میں تے چگا لے۔ ابا، کہ ابا میری شادی پڑھنا، ابا، میں کہہ رہا۔ لے سن لو، ابا گھڑبا، ابے دا ناں ہی تمیز نال نہیں لیندا، ابا گھڑبا میں شادی پڑھنا۔ پیاں جی، ایہہ چھمرو، ہاں۔ میرے بھرا نوں نا اک سوٹ تے لے کے دیو نا، تے او من جاندا ہے۔ ابا، انہوں دو سوٹ لے کے دے تا۔ اچھا، گل سن۔ ہن میں تیرے نال سیریس گل پیا۔ چپ کر کے گھر باہر آ، میں تیرا ساک منگنی آ۔ کدے؟ اج۔ میں نال جاونا۔ او بڑیا، نال نہیں جویندا، پہلوں میں دساں۔ او جان جتی میری لین گیا تے پیا نا، میں اپنی لے کے آ۔ اوئے جتی، اوئے جتی تے ساک نوں ہوندا۔ او جا کیا تیرا میچا کوئی تے اپنی لے کے آ۔ او جتی پویندی ہے پیر وچ۔ تے ساک وکھیندا ہے جا۔ کیہدے کن وکھیندا؟ تیرے واسطے۔ تے میں ویکھی ہوئی ہے۔ اوئے، او لو تو ویکھیو تو مٹھان تے میں گل تاں کرن دے پہلے۔ گل کیوں ہی کرنی ہے؟ بے شرما، او میرے نال گل بات ہو گئی۔ او گل، میں تیرا پیو آں کہ توں ہے میرا پیو؟ سوں جا۔ اوئے میں ہن کدے جاواں؟ او میرے اللہ، ایہدے نال تاں میرے انجے ران دے کوئی خنزیر نہ جمدا۔ اوئے حال۔ ابا کدے نہیں؟ اوئے ہنے جانا، توں گھر تاں جا، گھر اکلا۔ نہیں، گھر نہیں میں جاندا، شیخ نوں چھڈ لینا، ڈھول والے چھڈ، ڈھول وگا۔ اچھا نا۔ او شیخ دے پترا، میں کہنا توں گھر جا۔ جیہدی شادی ہووے شیخ ڈھول نہیں وگاوے نم دے۔ او بڑا پہلوں گنڈھ تاں پکی ہون دے۔ میرے پیو۔ اے پکی ہو گئی۔ او اے گنڈھ نہیں۔ ہور کیہڑی گنڈھ؟ اوئے حال، اوئے حال، اوئے اے گنڈھ نہیں میرا پتر، شادی والی گنڈھ۔ اے مورکھو، سچی شادی والی گنڈھ کی ایویں گنڈھ؟ نہیں تاں میں تینوں گھر کوئی نوں وڑن دیواں۔ اوئے اچھا بابا، وگ جا۔ اوئے حال، اوئے جاندا نہیں، او بے غیرتا۔ نسو۔ نی چان چٹی، تھلے لے، تھلے لے۔ کیوں تھلے لواں گا؟ میں بہت ضروری گل تیرے نال کرنی ہے۔ اوئے اللہ میرا، کمینی آ۔ لے، تھلے۔ جھوٹے لیندی پئی آں، ماں کے ونجا چھوڑی۔ تیرے نال بہت ضروری گل۔ ہلا کر ضروری گل، کی گل کرنی؟ تینوں پتہ ہے، نہ ساڈے ماں ہے، نہ ساڈے پیو ہے۔ او تے پتہ ہے۔ اکو بھرا ہے ساڈا۔ تے بھرا وی تینوں پتہ ہے ساری گل دا، تے کسے کھاتے دا کوئی نہیں، لالچی ہے مویا۔ اے تینوں ہن پتہ لگا؟ جس نے ہن تے کھوا کھوا کے کھویندی رہی، تینوں سُر کونی لگی۔ بس ہن تھوڑا تھوڑا نا۔ ہاں۔ پتہ زیادہ لگدا جاندا۔ ہے نا؟ سن، کلو آیا ہی میرے کول۔ تے اوہنوں میں دسی آہی موٹر سائیکل دی گل۔ اس جو مینوں آکھیا مینوں موٹر سائیکل لے کے دے۔ میں ہن پتہ کی کرنی اے گل۔ موٹر سائیکل تینوں لے کے دینی آ تے میرا کلو نال نکاح کروا۔ صحیح ہے، بالکل۔ ہاں، مینوں توں ایہہ دس، کتنے توڑی بیٹھی رہساں اسی بوہے تے؟ کتنے توڑی نوں کھوائی رکھساں؟ ایہدا تے ڈھڈ بھریونا ہی کوئی نہیں، اسی بڈھیاں ہو جاواں۔ صحیح ہے، توں پراں نال گل کر تے شادی کر لے۔ میں کلو نال کوئی نہیں، تے توں میری بھین نا اپنا کوئی سوانج لا۔ تینوں کوئی چنگا لگدا ہے نا، تے توں بول پاویں، مینوں ایہہ بندہ چنگا لگدا کرنا۔ او پورا چین چھاڑیا، مینوں تے چنگا کون لگا۔ کملا میرے مگر ٹریا ودا اے، آکھے میں تیرے نال شادی کرنی ہے۔ اوئے اللہ میریا۔ میں تاں نپ کے کٹیا چنگا۔ لکھ دی لعنت ہے، کیوں مارے؟ نہیں آئی، دو تو ایہہ گلاں بڑیاں کوڑیاں کریندا ای۔ ویسے ایک گل تاں ہے، کملا ہے، پر اس تینوں آکھتا ہی ہے نا، میں تینوں پیار کرنا، توں میرا بس کر، کملا ہی رہ گیا، بندے دو مک گئے ہن۔ ویسے اس منہ تے کملا ہی سجدا ہے۔ توں رہن دے، میں وی مڑ بھرا نوں سنبھالیا تے شادی نہ کری۔ نہ، نہ، ایہو جی گل نہ پئی کری۔ توں نہ میں گل کری۔ ہٹی بنو ہے۔ ہیں؟ میں تے ہٹی نہیں بندی۔ میرے کول کوئی سوہنا جیہا ٹر جائے، میں وی اوہناں شادی کر لواں، میں وی وگ جاواں، پچھوں ساڈا بھرا کلا رہوے۔ پکی گل؟ ہاں۔ چلو ٹھیک ہے، اج نا ساجد نال گل کرنی ہے۔ کر، میں وی تیرے نال ہاں، میں تے ٹھیک۔ چل۔ ہلا توں جا، ہن آندی پئی۔ لکھ ای، ودھ کھائی باندھی پئی ہے، مکالا مل کے اگاں ٹر۔ آندی پئی آں، کی اے؟ گھر دا تے سارا ہویا پیا ہے۔ نہیں، اس اچھا ایڈیاں تان تے آئی ستی ہوئی ہے، معلوم ہوندا راتی پانی لائی رکھیا۔ پتہ وی آسو وی او سامنا۔ نہیں، دیکھ، تہاڈی بہنی تے میں کدی گیا؟ او چدالا۔ چدال نہ چھڈی، چدال نہ چھڈی۔ یہ نہ پوندا چدال چھا چھڈیندا۔ او چدال نوں چدال ہی سڈنا۔ پاٹی ہوئی چدال۔ پاٹی؟ ہاں۔ ہاں، پاٹی وجہ۔ توں کس ویلے؟ ہیں؟ توں کس ویلے؟ او مینوں سارا پتہ ہے۔ جتھوں جتھوں توں پٹ ہویا ہے نا، مینوں پتہ چدالا۔ کیہدی وجہ؟ ہیں؟ کیہدی وجہ؟ ایدے میں آیا ہاں، پچھوں منہ بھئی اپنا تساں اپنا یارویں چلنی؟ تے میرے کول پچھ۔ ہیں؟ میرے کول پچھ۔ اے تیرا گھر ہے؟ نہیں، میں اے دوویں تیریاں بہناں جیہڑیاں اتھے نہیں ہوندیاں؟ اللہ معاف کرے، ایہو جی گل نہ کری۔ کیوں؟ مینوں شرم آوندا بہناں تے دیا۔ شرم آوندا؟ ہاں۔ شرم تاں ساٹھا شرماں آلیاں نوں آوندا، بے شرماں نوں تیرا شرم۔ تھوڑا بڑا آ جاندا، کدی کدی نہ چکرے چار ہوندی وی نہ، توں چکریا نا۔ دو چرا وی میں شرم چکریا، میں کمان دی واری۔ شاباش، شاباش۔ چنگا نہ کیتا۔ توں ایدے تے بندہ؟ میں اونج لگیا جی بندہ اونج نہیں لگا۔ آ تے ادوں لاتھ جاویں، ادوں تے آیا۔ جیہڑی آئی نا، جیہڑی آئی، او جیہڑی ہے۔ اور رفاں تاں نہ سچ رفاں نہیں چھڈیندا پیا، گل پیا کریندا۔ او جیہڑی ہے جی، کی ناں چھوں؟ جیہڑی ہے۔ پھپھی تیری؟ نہیں، پھپھی نہیں۔ اور ماسی تیری؟ نہیں، ماسی دی گھر، ساڈے گھر دی گل نہیں۔ اور؟ یاد نہیں ڈال آندی پئی۔ بوڑ تے تھڈاں چ یاد آ جاوے۔ توں بولدا کی دوں؟ ہیں؟ بولدا کی؟ پانی چ بوڑ تے تھاں دے مڑ سٹے۔ بہت چھٹی نے۔ وچھڑ گئی۔ اوئے ایدے آویں نا دس چا، وسر سویں دئیے۔ چھمرو، چھمرو۔ ہاں۔ چھمرو میرے پچھے مردی ودی ہے، دتی۔ تی کریندی ودی ہے؟ مردی ودی ہے۔ او تینوں مارن واسطے ودی ہوسی، مردی نہیں ودی۔ تی اوہدی اکھیں خراب ہن۔ نہیں۔ ہیں؟ نہیں، اکھیں ٹھیک ہے۔ تے مڑ اس تیرے اُتے تے اس توں مرنا۔ چدالا۔ چھوٹی لے کے مگر مگر مڑ مردی نہیں ودی۔ او مارن واسطے۔ مارن کائیں؟ ہاں۔ میں تے سمجھیا میری مگر۔ ایڈوں کی ویندا پیا؟ ایڈوں کی ویندا پیا؟ نورو نوں ویہندا پیا۔ نورے نوں؟ ہاں۔ کتی؟ ہاں۔ اوئے ماں، صدقے جاواں۔ توں صدقے تے جاویں۔ اونج جیویں بندہ اونج نہیں صدقے جاندا۔ چل نکلن ساروں۔ کدے؟ او چنگا لا، میرا گھر ہے، توں اپنی بہنی تے جاونا۔ میری بھیون دو چھٹیو نا۔ مڑ ویکھیں۔ کی ہونا؟ او تیرے کول ہور چھوٹ منگ لینی۔ ہاں، ایں تاں چدال پر دلاں بڑیاں کرے نا۔ اے تیری منہ تے گل کی نہیں تھی؟ میری کوئی نہیں ودیا۔ السلام علیکم پت، کی حال ہے؟ السلام، کی حال ہے بابا؟ ٹھیک بنا ہے؟ آؤ۔ ہور سنا، دعائی کر بچیاں جی۔ حکا شکا کوئی نہیں ہوندا۔ حکا تماکو مک گیا، دوئی دی وار دا شہر گیا کوئی نہیں مو۔ ہن آ وی بیٹھا محروم ہو کے۔ پترو، ہک کم آ تیرے نال۔ جی، حکم کرو۔ پکی بیر ہو گئے نا؟ جی ہاں۔ ہن ہر کوئی وٹے مرے۔ ایویں گل ہے جی۔ پترو، میں آیا تیرے کول ساک منگے۔ ساک منگے؟ اپنے پتر واسطے۔ کیڑے واسطے؟ اکو تاں ہی موں واجد۔ کملا، اے توں مینوں دس، تیرے چ غیرت کائی نہیں آئی، تیرے چ عقل کوئی نہیں، تیرے چ تمیز کائی نہیں۔ او کملے واسطے میریاں بھیناں بیٹھی ہوئی، تینوں عقل موت کوئی نہیں دسیا۔ میرا پتر، گل پوری تاں سن لے۔ ہاں، میتھے 7 کلے زمین۔ اچھا۔ 2 کلے لوینا تیرے ناں۔ اچھا۔ تے اسحاق، مینوں چا دے میرا پتر۔ میرا دل ہے یا منجی مینوں چھکنی پوسی یا توں منجی توں اٹھ کے گھر وگ جاسیں گیا۔ میں تیرے 2 کلے نوں ویکھنا تے کملے دے گل بہن گا چھڈاں۔ او مینوں ایہہ دس، او کملا ہے، او گھروں باہر تاں نہیں سٹ آندا؟ ایہہ تینوں پتہ، مینوں تاں نہیں نا پتہ، میں گھروں باہر سٹیندے یا گھر لایا ہوندے۔ مرضی آلا، 7 کلے زمین آہی، کوئی اٹھ اک ڈھور ہی، ہاں۔ اٹھ اک ڈھور وی ہے نا؟ ہاں، دو ترے مجھیں تے ترے چار گائیں تے سائے گدڑے مال دے۔ ہلا بہویں نا، بہو اک منٹ۔ نہیں، ہن توں جواب چا نہیں، بہو کری، بہو۔ ہن میری گل دس، باہر تاں میں گیا۔ جی ہاں۔ جی ہاں۔ اگر اک ہور تینوں گل کراں، گل ایہہ ہے پترو، 3 کلے او میں تیرے ناں لوینا۔ اچھا۔ تے چھوڑو، کملے نوں نوں دیندا تے مڑ میں تاں سیاݨا ہاں نا، میں چل۔ میری ہن گل سن لا۔ ہاں۔ ٹوٹل بھوئیں کتنی ہے؟ 7 کلے۔ 7 کلے؟ ڈھور کتنے نیں؟ اٹھ اک۔ موٹر وی لگی ہوئی ہے؟ اللہ دا کرم۔ توں ہن انج کم کر، ستاں چوں ترے رکھ لا۔ 4 کلے میرے ناں چا کروا۔ تے جیہڑے اس اٹھ ڈھور کھلے نیں، چار ڈھور ہی میں چا دے، تے میں تینوں بہن دینا واں۔ کملے نوں میں مڑ وی کائے نوں دینا۔ پتر، میری گل سن، انج نہ میرے گھر نوں کہی گھتو، ہیں؟ مڑ ایہدے نالوں کا پٹھانی مل لے لیساں۔ تے مڑ اورا میرے ہل کی لینا امب آیا؟ میری گل سن، میں تینوں پہلاں 3 کلے زمین تے میں تینوں دینا۔ پر ایہو جیہا میں بندہ تڑی والا نہیں ویکھیا، جیہڑی توں تڑیاں لیندا وے۔ کوئی نوکری شوکری کریندا ہونا؟ او بھائی جان، نوکری جیہڑی میری ہے، ایہو جی تیری وی نہیں ہونی، تے میں وی تاں اودوں باق پھات دیونے نو۔ تیرے طرح دا نہیں نا او۔ توں عمروں ڈھلیا بیٹھا، میں تینوں جواب دیواں۔ بہناں دو ہی نیں۔ بہناں دو ہی نیں۔ بہناں دو ہی نیں، اللہ دے حکم نال۔ نوکری تے تیری ہوئی آ میرے۔ اے فون تیرے کملے دا تاں نہیں پیا بار بار آوندا؟ پتہ نہیں کیندا ہے۔ اس نوں موبائل لا دتو اے؟ ہور؟ تے مڑ او ٹوکی کھلاونا۔ ہاں، او کاہلا آہی شادی واسطے، حال حال دی جا رہا۔ میرا پتر، گل ہے کھری دی کھری۔ ہاں۔ ڈھور در زمیندا نا، تے انہاں آکھیا بھائی اتنے پیسے۔ جی، جی۔ ایہہ ڈھور تاں ہویا کوئی۔ جی ہاں۔ آخری مڑ کھوہاں دے درخت کوئی۔ ایویں گل ہے۔ میرا چن 3 کلے زمین، ہک مجھ۔ ہک مجھ؟ ہک مجھ۔ چلو مڑ ایں کری، 2 لکھ روپیہ وی نال توں دیونا، 3 کلے بھوئیں، ہک مجھ، 2 لکھ روپیہ تیرا میرا ہن ڈن ہو گیا۔ ٹھیک ہے؟ بڑا ترکھا ہے بھائی، توں تے میرے گھر نوں کہی گھتی۔ تیں آکھیا 3 کلے زمین تے ہک مجھ۔ او بڈھ جاوی جناب، چو شالا، میں خرچہ وی تاں کرنا ہے، چوں پرانیاں دے ہتھ وی دھواونے نو۔ او ٹھڈیا، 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 مرا فو، تینوں پیا آہنا بھئی بڑے نہیں 3 کلے۔ ہلا ٹھیک ہے، مک گئی تیری میری۔ ہاں، ایہہ کم چھڈی نہ پیا۔ نہیں، نہیں، توں ٹینشن نہ لاؤ۔ ٹھیک ہے مڑ۔ ٹھیک ہے۔ ہو گئی۔ ہو گئی ٹینشن۔ کداں آواں؟ توں آ جیہڑا سوار آمدا پیا ہے۔ سوار دی بیڑی بڑ شامی آمنا، نکاح کر کے میں کوئی جمری مارنی ہے۔ چلو شامی آ جا۔ ہاں، بس ٹھیک۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جا۔ چل ملنگی، ہن جوان ہو گیا۔ 3 کلے بھوئیں وی جوڑ جاسی، گئی اک مجھ وی جوڑ جاسی، بہہ کے کھاساں ساری عمر، مینوں کیہڑی ٹینشن ہے دیہاڑیاں کرن دی۔ ہے ہی نہیں خبر نویں۔ اچھا، کی ایہہ کی اتھے کرن لگے؟ ہن ٹنگ دا پیا، میں کہا باہون والا۔ نانکیاں نوں دس چا، کم ہو گیا؟ ہاں میرا پتر، کم ہو گیا۔ ہن انج مینوں ابو اگے پتہ، میں تے لکھاں تے پاونو، انہاں دی چھوئی دی نے میرے لو ویندی آ۔ ہاں۔ میں تے مچکی ہوئی بیٹھی تتی۔ میرا پتر، ہن تینوں میں گل دساں۔ گل انج چنگی، پہلے مامے نوں فون کر لے، مڑ چاچے نوں فون کر لے، تتی۔ میری گل تاں نہ سن۔ بنیاں چھڈی نہیں چھڈیاں۔ اوئے نانی تے باہر والیاں نوں۔ او میرا پتر، میری ابا، میں چلو جی نا۔ اوئے۔ اوئے، تو نپ کے جو چاچا مانی آندا، تیری شادی نہیں ہونی۔ اوئے حال ہو، میری سن تاں سہی۔ میں تیری کوئی نہیں سننی۔ ہن میں شادی شدہ ہو جاونی۔ ہن میں تیری ہک وی نہیں سننی ابا۔ تتی۔ کی بنی؟ کتھے رکھو، جو تھک جاویں میں دسیں۔ گل کیا دس؟ اوئے کداں دی گل؟ او چگالو، آ نہیں آمدے بھائی شام۔ گل تھا۔ اج۔ تے کپڑے تے میرے لے لا۔ او دورو تیرے نہیں لینے۔ ہور کیہدے لینے؟ او میرے۔ اوئے حال اوئے، میری شادی ہے، تیری نہیں۔ ایہہ کی بھائی، توں تے میرے کن لین گیا۔ او چگال، انہاں آکھیا ہے بھئی اوئے چگال، او نہیں دیونی، تیں دیونی۔ تیں دے دتی۔ او میرا او بس تیرے منہ تے کوئی دیا۔ اوئے، او میں کہیا میرے پوترا، بھئی جیہڑی ہے نا، توں ماں بنا لئی، تے میری سوانی ہوسی۔ اجڑ گئی۔ لے، او جتی والی گل کیتی ہے، میرے کن لین گیا تے اپنی لے کے آ گیا۔ اوئے، ہن روندا کیوں ہے؟ میں آپ پرنی نا، شادی پرناونی میں۔ میری گل سن، اج میری ہون دے تے ہفتے توں بعد تیری کرے۔ ابا، گل سن۔ ہاں۔ بابی، بابی ڈال لیتا۔ کی حال ہے؟ ایتھی جاتے ہو۔ ایتھی جی کر لینے۔ ہاں۔ اچھا۔ یہ لعنتی، کدی شادی یا دعا دو یا لعنتی۔